دو میں اُمرے بے شک بکر گئے اور مدینہ شریف گئے باز شریف صاحب تھے اوتھے بھی بنیا جنت البقیت کھلو کیا گیا چورا میں کہا چنگے ہار پہنی مدینہ شریف جا کے کو سمجھے سو بھائیو سانوں تے خدا تعالیٰ دے فضل و کرم نال اللہ پاک نے اتنی پاور دیتی کہ ساڈی ایک کال دا وی جڑا ہے نا بار وہ ساڈی گورنمنٹ نہیں چاہیے انہاں پتہ ہے وہ امن ہوئی تاں جے سنی جان تے کیونکہ ملک بنایا سنی سی ملک دے وارث سنی نے دوجے بھی لگے پھرن بڑا سی انہاں کی گل سبحان اللہ لگے پھرن وچ اسلام اجازت دیندا ہے ساڈے ملک وچ سکھ عیسائی ہندو ہر کسے دی اجازت ہے اپنی طریقے دے مطابق اپنی عبادت کرن لیکن ملک تے سنیاں دی ہے میجورٹی دے اہل سنت ہے نا اہل سنت دے جذبات نو مجبور کر کے حکومت دا سسٹم نہیں چل سکدا اسی حکومت دے نال اسی حکومت نال تعاون کران گے جدوں جنگ لگی کسے بد مذہب نال اسی سنی انشاءاللہ اپنی جانا اوتھے بھی لڑا گے اپنے ملک دی حفاظت باہر بھی کران گے اندر بھی کران گے ڈاکٹر سرفراز نئیمی صاحب تو لے کے علامہ فضل حق خیر آبادی تک ساڈے سنیاں نے تقریب کاراں نال جنگ بھی کیتی ہے اندرونی دشمن نال بھی اسی لڑ رہے ہیں بیرونی دشمن نال بھی اسی لڑ رہے ہیں اور ساڈی امن پسندی دا عالم ہے کہ جاؤ دنیا دی کسے آئی بی جتنی بھی خفیہ ایجنسی ہیں آئی ایس آئی آئی بی انٹیلیجنس بیورو ہے پولیس ہے فوج ہے اس سے تو پوچھ لو کہ سنیا نے کسے مدرسے سے جو سنیا نے کسے مسجد جو آج تک ربڑ دی گولی بھی برآمد نہیں ہوئی آج تک سنیا نے کسے جگہ دے دہشت گردی نہیں کی ساڈی تے عادت ہے خفیہ وار کرنا نہیں جڑا سن چنگا نہ لگے اساں ہن سرے آ بھی چنے ہاں کیا بات کیا بات بے شک بے شک توجہ ہے اسی سرے آ بھی کرنے ہیں جڑا کام کریے کیونکہ ساڈی عبادت خفیہ ہے ہی نہ اسی جڑا کام بھی کرنے ہیں مثلا اسی دھرنا دیتے ہیں واللہ الذی بھی عبادت سمجھ کے دیتے ہیں دھرنا عبادت ہے کیونکہ اس اپنے کسی حقوق کی گل اپنے ہاتھ کی تے گل ہی نہیں کیتی کنے مولویاں سپیکراں دے پرچے ہوئے اسا کدی باہر نہیں گئے مولویاں چندے کوئی نہ دیندے تسی تنخواہ کو نہ دیندے دانے کو نہ دیندے کدی مولویاں دھرنا دیتا ہے بسن دانے نہیں دیندے جی سانو جی قربانی دیاں کھلا نہیں دیندے جی سانو عید تے پہلے مولویاں تے کدی دھرنا نہیں دیندے جو تہاڈا دل ہوندا او نہیں کردے